میں کیا نبی دے بستر تے علی ستا ہے تے علی پاک ہے، میں ماننا نہ بھی سوئے تاں بھی پاک ہے، علی پاک ہے۔ علی دی جتی دی خاک میری آنکھاں دا سرما ہے، علی دی جتی میرے سر دی پگ ہے۔ کون کہندا ہے علی حدیث علی دے منکر نے؟ میں تے 1.5 گھنٹہ حضرت علی تے جمعہ پڑھایا شان علی تے، لیکن علی نے ابو بکر و عمر نہ بھی پیار کیتا ہے، اویں تو بھی کرنا۔ فاطمہ فوت ہوئیاں، شیعہ کتب 11 کتب دا حوالہ، 11 کتب دا حضرت علامہ شہید نے شیعہ اہل بیت چ لکھیا ہے اور ریٹن لکھ کے دیتا ہے، 11 کتب دا حوالہ۔ حضرت علی دے کر بیٹا پیدا ہویا، نام رکھیا محمد، پھر بیٹا پیدا ہویا۔ حضرت حسن آندے نے ابا جی ایدہ نام کی رکھنا ہے؟ فرمایا بیٹے محمد تو بعد زمین دی ترتی تے اگر عظمت دا مالک ہے ابو بکر ہی ہے، ایدہ نام کی رکھنا ہے ابو بکر۔ پھر بیٹا پیدا ہویا، ابا جی ایدہ نام فرمایا عمر، پھر بیٹا پیدا ہویا نام عثمان، پھر بیٹا پیدا ہویا ابا جی نام فرمایا عباس، چچے دے نام تے۔ پوچھن والا پوچھن لگا علی اپنے باچ بگانے پہلے کہ حضرت علی آندے نے رب نے جنہاں نو پیچھے کیتا ہوئے علی انہاں نو کیویں اگے کر سکدا ہے؟ ہائے حضرت حسن دی شادی ہوئی، پوتا پیدا ہویا رضی اللہ تعالی، ابا جی نام فرمایا ابو بکر، دوسرا پوتا پیدا ہویا فرمایا نام عمر، تیسرا بیٹا پوتا پیدا ہویا فرمایا عثمان، حسین دے کر بیٹا پیدا ہویا، ابا جی نام فرمایا ابو بکر، ابا جی بھائی دا نام ابو بکر، پتیجے دا نام ابو بکر، بیٹے دا نام ہی ابو بکر۔ فرمایا حسین علی چاہندا جس گھر چلی داخل ہوئے گے ابو بکر کھیلدا نظر آئے، اور ظالمو شرم نہیں جی ہوندی؟ ابو بکر تے تبرہ کر دیو۔ میدان کربلا دی اندر سب تو پہلے جن نے جام شہادت نوش کیتا ہے وہ ابو بکر بن علی سی، عمر بن علی سی، عثمان بن علی سی، ابو بکر بن حسن سی، عمر بن حسن، عثمان بن حسن، 7ویں نمبر تے شہید ہون والا ابو بکر بن حسین، عمر بن حسین، عثمان بن حسین۔ اور شہدائے کربلا دا ذکر کر دیو، ظالمو ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کر دے؟ یہ دی جگہ تے آندے نے علی اصغر تے علی اکبر، علی اصغر تے علی، ابو بکر و عمر نہیں، ابو بکر علی اکبر تے عمر علی اصغر، نام نہیں لینے۔ ہائے ہائے ہائے، آقا فرمایا نبی دے بستر تے علی، میں کہا بالکل ٹھیک ہے، جڑا نبی دے بستر تے ستا ہے وہ تے پاک ہے۔ کیوں پاک ہے؟ نبی دے بستر کیوں پاک ہے؟ اتنے نبی ستا ہے۔ تو میں کہا جس بستر تے نبی سو جائے بستر پاک، اتنے علی سو جائے علی پاک، تے جدی گوچ بستر والا خود سو جائے۔ وہ بول دے نہیں یار ہون کی ہے، نہ بولو نہ بولو، تھوڑے بولن دی لوڑ بھی نہیں ہے۔ جدی گوچ بستر والا خود سو جائے، آندہ مکے دیاں امانتاں علی دے کول، تو میں کہا پوری کائنات دی امانت صدیق دے کول، شرم نہیں ہوندی؟ ہائے ہائے ہائے، ادھر تے نیندر پہ گئی، بستر نبی دا، ادھر تے نیندر بھی نہیں آئی۔ وہ بول دے نہیں، وہ کالے نو بھی نبی تے صدیق کٹھے وارا نہیں سن کھاندے، آج دے کالے نو بھی وارا نہیں کھاندے۔ وہ کالا صدیق دی اڈی تے ڈنگ ماردا سی، یہ کالا صدیق دے ایمان تے ڈنگ ماردا۔